مرکزی مسجد میں پروگرام تھا تو اب یہ تبدیل کر کے مسجد عبداللہ کیپٹن میں پروگرام کر دیا گیا۔ اب آپ کے سامنے ہمارے معزز مہمان محترم جناب عزت مآب قاری القرآن قاری بنیامین عامر صاحب حفظہ اللہ تعالی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، صداقت مسلک اہل حدیث قاری القرآن قاری بنیامین عامر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، المال والبنون زينة الحياة الدنيا، والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير عملا۔ دن وانگوں روشن راتاں کڈا صاف کردار نبی دا،
سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا آج دے اس پروگرام کی غرض و غائب سال ہر سال دے ساڑے بڑے ہی پیارے بھائی دوست محترم و مکرم جناب محمد یاسین بٹو صاحب اللہ پاک نے انہاں دے بیٹے محترم بھائی عامر اپنی رحمت نال نوازے ہے، بیٹی عطا فرمائی تو خوشی دے اس پرخسرت موقع تے انہاں اس پروگرام کا اہتمام کروایا اور میری اور تہاڈی ملاقات کا ذریعہ بنے۔ میں دعا کو ہاں اللہ پاک اس بچی نو نیک بنائے، صالحہ بنائے، والدین کی آنکھاں دی ٹھنڈک بڑھائے اور اللہ سبحانہ و تعالی ساڈے محترم بھائی عامر نو نیک صالح بیٹا بھی عطا فرمائے۔ لفظ عورت دے چار حروف ہیں، عین واو را تا۔ عین تو مراد عورت کی عزت، بلکہ عورت کا دوسرا نام ہی عزت۔ واو تو مراد وقار، جس معاشرے کے اندر عورت باوقار ہوئے وہ معاشرہ بھی باوقار ہو۔ نمبر 3 را، را تو مراد رشتہ داری، جدوں بھی دو خاندان آپس اندر جڑتے ہیں کہ وہ رشتہ داری کی وجہ تو جڑتے ہیں کہ رشتے کی بنیاد ہمیشہ عورت تو رکھی جائے۔ نمبر 4 تا، تا تو مراد تربیت۔ اگر ایک عورت کی تربیت ہو جائے تو سمجھ لو کہ اس عورت تو اگے پوری نسل کی تربیت ہو۔ قرآن کریم اندر کوئی صورت ایسی نہیں جڑی مرداں دے نام تے نازل ہوئی ہے۔ قرآن پاک اندر کسی صورت کا نام الرجال نہیں، جبکہ قرآن پاک اندر اللہ پاک نے عورتوں کے نام دی باقاعدہ ایک سورت نازل فرمائی ہے اور اس سورت کا نام اللہ نے سورہ النساء رکھا ہے۔ جی میں لفظ عورت کے حروف 4 نے بھی سورت کا نمبر بھی 4۔ لفظ النساء قرآن کریم اندر تقریباً 25 مقام سے آیا اور لفظ الرجال صرف 7 مقام۔ اس گل تو تسی اندازہ لگا لو کہ اسلام عورت کو کتنی عزت دیتا ہے۔ دور حاضر کے اندر کوئی عورت یا کوئی مرد اگر یہ کہے نا
کہ اسلام نے عورت کو عزت نہیں دیتی، اسلام نے عورت نال غیر انصافی کی ہے۔ دو گلاں ضرور، یا تے گل کرنے والا بندہ جاہل و اجہل ہے، یا ویسے ہی دین تو متنفر ہے، دین تو منحرف ہے۔ جنہوں سمجھ آ جائے وہ گل نہیں کہہ سکتا۔ جویں ضیاء الحق دے دور اندر پارلیمنٹ دے اندر خواتین نے احتجاج کیتا، انہاں آخیا دین اسلام ایسا دین ہے جن نے ساڈے نال غیر انصافی کی تھی۔ علماء کہنے لگے کیویں تہاڈے نال غیر انصافی ہو گئی؟ تے بیبیاں اگوں انج دی دلیل دیتی کہ سن کے تسی بھی پریشان ہو جاؤ۔ انہاں آخیا اسلام جڑا ہے معاذ اللہ ثم معاذ اللہ غیر انصافی کردا ہے ساڈے نال۔ دلیل یہ ہے کہ مرد دی دیت 100 اونٹ ہے، عورت دی دیت 50 اونٹ ہے۔ مرد قتل ہو جائے تو دیت 100 اونٹ، عورت قتل ہو جائے تو دیت 50 اونٹ۔ یہ مطلب ساڈا خون قیمتی نہیں؟ مسئلہ تو انجی ایک ایسی گل سی کہ جس گل نے پورے پارلیمنٹ اندر سبقہ طاری کر دیا۔ سارے علماء جو گل تو صحیح ہے، 50 اونٹ عورت دی دیت 100 اونٹ مرد دی دیت۔ کوئی مولوی ایسا نہیں جڑا جواب دے، لیکن اس وقت پارلیمنٹ اندر ایک مرد کلندر موجود سی، میرے استاد محترم ستارہ امتیاز سابقہ MLA مفکر اسلام حضرت مولانا معین الدین لکھوی رحمت اللہ مائک تے آئے اور فرماتے نے بیبیوں میں دیواں دا جواب کہن لگیا توں دے تے بڑی بڑیاں کلگیاں والے سر سچی پہ۔ فرمایا جدا جواب دیاں گا قیامت تک دوبارہ کسی گل نہیں کر سکو گے۔ فرمان لگے سنو مرد دی دیت 100 تسی بھی ذرا توجہ نہ سنیا گل بڑی بریک جائیے جو سمجھ آ جائے۔ مرد دی دیت 100 اونٹ، عورت دی دیت 50۔ فرمان لگے مثال دے کے میں سمجھانا، اگر میں قتل ہو جاواں تے میری دیت ملے گی میری بیوی نو، اگر میری بیوی قتل ہو جائے او دی دیت ملے گی مینوں، یعنی میری دیت 100 اونٹ مل گیا میری بیوی نو تے میری بیوی دی دیت 50 اونٹ مل گیا مینوں۔ دسو کا فائدہ کہدا ہویا؟ فائدہ تو بیبیاں دا ہویا۔ مرداں نوں 50 اونٹ لبے، عورتوں نوں 100 اونٹ لبیا۔ ایک ایسا جواب سی کہ جس جواب نے عورتوں دا منہ بند کر دیا۔ تو میرے بھائیو کوئی جاہل ہوئے تے گل بکری ہے، کسی کو پتہ نہ ہوئے گل بکری ہے، ورنہ اسلام عورت نال کدی بھی غیر انصافی کر سکدا ہے۔ ویکھو نا جڑا لفظ عورت دے 4 حروف نے، جویں اے دے حروف 4 نے ایویں عورت دے روپ بھی 4۔ عورت بیٹی، عورت بہن، عورت بیوی، عورت ماں۔ انہاں 4 روپاں دے اندر اللہ نے عورت دے محافظ بھی 4 بنائے۔ بیٹی ہے تے محافظ باپ ہے،
بہن ہے تے محافظ بھائی ہے، بیوی ہے تے محافظ خامد ہے، ماں ہے تے محافظ بیٹا ہے۔ اور اگلی گل سننا، اللہ پاک نے عورت دے چارے روپ جنت بنائے، بیٹی بھی جنت، بہن بھی جنت، بیوی بھی جنت، تے ماں دے پیراں تھلے۔ میں تھوڑی تھوڑی تشریح کراں تاکہ تانوں مسئلہ سمجھ آئے۔ آج تو بعد کوئی تواڈے سامنے کوئی لبرل آنٹی نہ کہے کہ اسلام تو وہ مسلک ہے جو عورت کو قید کرتا ہے۔ تسی گل توجہ نال سن لو تے اللہ دے فضل نال تواڈے وچوں یا پردے تے بیٹھی میری ماں بہن جڑی سن لے او لبرل آنٹیاں دے شکنجے چ نہیں آن انشاءاللہ۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا للہ ملک السماوات والارض، اللہ واسطے ہے زمین و آسمان دی ملک، اللہ واسطے ہے زمین و آسمان دی بادشاہت، آسمانہ دا مالک بھی اللہ، زمینہ دا مالک بھی اللہ، ہواواں دا مالک بھی اللہ، فضاواں دا مالک بھی اللہ، شفاواں دا مالک بھی اللہ، یخلق ما یشاء، اللہ جو چاہے آسمان اندر پیدا کر دے، جو چاہے زمین اندر پیدا کر دے، جو چاہے ماں دے بطن اندر پیدا کر دے، چاہے تے بیٹا پیدا کر دے، چاہے تے بیٹی پیدا کر دے، چاہے تے بیٹے تے بیٹیاں رڑا کے پیدا کر دے وے، چاہے تے سنگے مرمر دیاں کروڑا دیاں بڑیاں کوٹیاں ویلیاں رکھ لوے، مردیاں والا رب نہ دینا چاہے کوئی ولی پتر نہیں دے سکدا، رب نہ دینا چاہے مولا علی پتر نہیں دے سکدا، رب نہ دینا چاہے کوئی نبی پتر نہیں دے سکدا، رب نہ دینا چاہے کوئی صحابی پتر نہیں دے سکدا، رب نہ دینا چاہے کوئی وہابی پتر نہیں دے سکدا، کوئی بریلوی دیوبندی شیعہ نہیں دے سکدا۔ اللہ نہ دینا چاہے بندہ قبر تے جا کے آکھے لے اللہ ککڑ دے دے پتر، پتر نہیں لب سکدا۔ رب نہ دینا چاہے بندہ اپنی بیگم نو قبر تے جا کے نوراتا کٹائے، پتر نہیں لب سکدا۔ رب نہ دینا چاہے بندہ پیری تھلے اپنی بیگم دی چنی وشا کے بیٹھا رہے، پیر ڈگن دا انتظار کرے، پتر نہیں لب سکدا۔ رب نہ دینا چاہے کسی ولی دی قبر دی مٹی چگ کے خاک شفا دیاں پڑیاں بنا کے کھاوے، پتر نہیں لب سکدا۔ بیٹے تے بیٹیاں دینا رب دے اختیار اندر رب نہ دینا چاہے دنیا دا کوئی بندہ کسے نو اولاد دے سکدا۔ اللہ اللہ میں قربان جاواں تھیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا۔ قرآن واقعات دسے کھول کھول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اج بندے ہاتھ رب والوں ناتا توڑیا، جن تیرا ایک ایک جوڑ جوڑیا۔ آنکھاں وچ موتی جڑے گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔
اللہ میں قربان جاما حضرت مولانا محمد حسین شہوپری رحمت اللہ علیہ فرمایا کر دے سن لوگو اگر انہاں دے اختیار اندر ہوندے فلانا بابا پتر دیندا ہے فلانا دربار والا اولاد دیندا ہے اللہ جانتا ہے جنہاں دے اختیار اندر ہوندیاں اولاداں انہاں کسے بھابی دے گھر وچ کانی کڑی بھی جمن نہیں سی دینی تو بھئی یہ بھی گل یہ رب دا اختیار ہے نا تا اللہ پاک نے بھابیاں دے گھراں وچ بڑے فضل کیتے ہوئے نے حضرت مولانا قاری یعقوب صاحب فیصل آبادی 28 بچے نے مولانا نواز چیمہ صاحب دے 18 بچے نے مولانا منظور صاحب دے بھی ایتھے کیتے نے تے نالے والی گل پرانی رپورٹ تازی دا مینوں نہیں پتہ تازہ رپورٹ آپ پتہ کر تو فون کر کے تھوڑی پرانی اللہ اللہ میں قربان جاواں نہیں میری بہنا نہ جایا کر باپیاں کل نہ جایا کر طبیعتاں والیاں کول نہ جایا کر قبرستاناں والیاں کول نہ جایا کر قبراں تے نراتے کٹن واسطے جو دیندائی رب دیندائی رب کولوں منگ میری بہنا رب کولوں منگ لے اللہ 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 دے داری اختیارات ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ میری بہنا اللہ دے داری اختیارات ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ رحیم اللہ کریم رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے توجہ کرنا ذرا سب دراد کے اللہ سب دراد کے اللہ دیکھ نہیں بچتوندا سب دا مالک اللہ سب دی بگڑی بناوندا سب دا مالک اللہ سب دی بگڑی بناوندا مشکل کشائے حاجت روائے مشکل کشائے حاجت روائے رو کے کر تو صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ اللہ میں قربان جاواں میری تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نادرن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم للہ ملک السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير ایک تے مسئلہ ثابت ہویا کہ اللہ کو علاوہ کچھ اولاد دیتا نہیں تے دوسرا مسئلہ ثابت ہویا حضرت علامہ ابن قیم رحمہ اللہ فرماتے نے اللہ پاک نے سائے اندر پہلے ذکر بیٹیاں دا کیتا پھر ذکر بیٹیاں دا کیتا فرمایا یقب لمن شاء اناسا و یقب لمن شاء ذکور پہلے ذکر بیٹیاں دا پھر ذکر بیٹیاں دا علامہ ابن قیم فرماتے نے زمانہ جاہلیت دے اندر لوگ اپنی بیٹیاں نو مکھ ماخر رکھیا کرتے سن اللہ پاک نے بیٹیاں نو مقدم کر دیتا زمانہ جاہلیت دے اندر لوگ بیٹیاں نو زحمت سمجھیا کرتے سن اللہ پاک نے بیٹیاں نو رحمت بنا دیتا ہے اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا سورہ کاف اندر فرمایا المال والبنون زینت الحیات
الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا. اللہ فرمایا المال مال والبنونا بیٹے زینت الحیات الدنیا یہ دنیا دی زینت نے والباقیات الصالحات باقی رہن والیاں صالحات نے. حضرت علامہ قرطبی فرماندے نے اللہ پاک کی دسنا چاہتے نے مال دنیا دی زینت ہے بیٹے دنیا دی زینت نے بیٹیاں آخرت دی زینت نے بیٹے اتھے کام آدھے نے بیٹیاں اتھے کام آدھیاں نے. حدیث پاک اندر آدھا ہے نبی پاک فرماتے نے جنہوں اللہ پاک نے دو بیٹیاں عطا کیتیاں اپنی بیٹیاں دی دیکھ بھال کردا ہے اپنی بیٹیاں دی تربیت کردا ہے اپنی بیٹیاں دا بھلا کردا ہے اپنی بیٹیاں نو تعلیم دلاوندا ہے اپنی بیٹیاں نو تہذیب سکھاوندا ہے نا پھر چنگا گھر ویکھ کے اپنی بیٹیاں دا نکاح کر دیندا ہے چنگا گھر ویکھ کے اپنی بیٹیاں دا رشتہ کر دیندا ہے. فروز وٹواں دے باسیا بھابی بیٹھے ہو اہل حدیث بیٹھے ہو ایک گل میری پلے نال بن کے لے جاؤ نا میں اس ماں باپ دے بڑا خلاف ہاں مینوں ماں باپ چنگے نہیں لگدے میرا بس چلے میں انہاں ماں باپ تے پرچے میرا بس چلے میں جنے ماں باپ واسطے جناب عدالت دے وچ کیس کر دیواں کیڑے ماں باپ جڑے اپنی بیٹی نو پہلے قرآن پاک ناظرہ پڑھاندے نے پھر قرآن پاک دا ترجمہ پڑھاندے نے پھر قرآن پاک دی تفسیر پڑھاندے نے پھر قرآن پاک دا مکمل جناب نو علم پڑھاندے نے تے پوری تفسیر پڑھا کے اپنی بیٹی نو تے جدوں شادی کردے نے کسے مشرک نال کر چھڈدے نے سارا کچھ کر کے تے پھر شادی کرتی مشرک نال کسے مشرک نے گھر توڑ دیتی بیٹی وہ پھر بیچاری روتی ہے رو کے کہتی ہے میں 11ویں پکانیاں میں 12ویں پکانیاں میں جناب میں انہاں دے ختم پئی پکانیاں اور میں غیرتاں دی نظر و نیاز پئی دینیاں میرے ماں باپ نے میرے تے ظلم کیتا میرے ماں باپ نے مجھے پڑھا لکھا کے مشرک دے متھے ماریا. اللہ جاندا ہے یہ نہیں کرنا چاہیے یہ ظلم ہے یہ زیادتی ہے. اللہ پاک اپنی بیٹیاں واسطے دین والا رشتہ لبن کی توفیق عطا آمین. رشتہ بھی چنگا لبو نا ایک کوئی طریقہ ہویا چلو آواز صاف کرو شور ختم کر دیو ایگو ساری بات کر سادہ بات کرو. اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ شاید میریاں ماما پہنا تھا کہ پیغام نہیں پہنچے آؤ میں انہاں دا ہی پیغام دوبارہ رپلائی کرنا چاہنا ہوں. میں کی کہہ رہا ہوں میں وہ ماں باپ دے خلاف ہوں جڑے ماں باپ پہلے اپنی بیٹی نو نادرہ قرآن پڑھان پھر ترجمہ پڑھان پھر تفسیر پڑھان سارا کچھ پڑھا کے تے پھر اپنی بیٹی نو کسی مشرک دے نال توڑ دین تاکہ جناب 11ویں تے 12ویں پکان دی پھرے. نہ انج نہیں کرنا چاہیے. بیٹی دا رشتہ کر دین وے کے کریا کر دولت وے کے نہ کریا کر. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اپنی دو بیٹیاں دی تربیت کردا ہے انہاں دی دیکھ بھال کردا ہے انہاں دی تعلیم دا خیال کردا ہے اچھی جگہ پہ کر کے نکاح کر دیندا ہے. فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایک بندہ تے میں انج نیڑے نیڑے ہوواں گے جویں دو انگلاں نیڑے نیڑے نے. اللہ اللہ جویں نہ دو انگلیاں دے درمیان اندر کچھ نہیں ایویں قیامت والے دن میرے تے اس بندے دے درمیان اندر کوئی نہیں ہوئے گا. اللہ ایڈا نیڑے ہوئے گا میرے او بندہ جڑا اپنی بیٹیاں دی تربیت کردا ہے. دو بیٹیاں پالیاں جس نے دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب
نبی دا ہویا ساتھ نصیب نبی دا بڑے آلہ رتبے پا گیا دو بیٹیاں جڑا پالے گا وہ دو بیٹیاں جڑا پالے گا دو بیٹیاں جڑا پالے گا نارے پالے خوب سنبھالے گا وہ دی آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو میرے بدار نہ مل لوگو ہیرا موتی یہ انمول لوگو طاہر مقدی گن مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا اللہ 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 توجہ کرنا دراؤ تیسرا مقام اللہ دے قرآن داؤ اللہ فرماتے نے فائدہ بشیرہ آدم بالانسا ظل وجهه مسودا وهو کظیم فرمایا کائنات دے لوگوں زمانہ جاہلیت دے اندر جدو کسی گھر دے اندر بیٹی پیدا ہو جاتی نا وہ دے چہرے دا رنگ بدل جاتا چہرے دا رنگ تبدیل ہو جاتا تے جناب حسن بھریا پھردا ہے میرے گھر وچ بیٹی کا تو پیدا ہو گئی ہے اور وہ وقتاں دے باسیا میں جدو قرآن پاک دی صحت دے ترجمے تے غور کرنا تے میاں والی دو واقعے تے غور کرنا تے مینوں یہ لگتا ہے جویں قرآن پاک دی ایت دا خطاب سیدھا اس صفاق باپ نو جاندا ہے اللہ فرماندے نے بائیدا بشیرا آدم بالانسا میاں والی دے بدبخت باپ نو جدوں پتہ لگا ہے میرے گھر وچ بیٹی پیدا ہو گئی ہے اللہ نے مینوں دھی عطا کر دتی ہے نا اس بدبخت نے کی کیتا ہے سدا وجهه مسودا وہ دے چہرے دا رنگ بدل گیا ہے رنگ پھاک ہو گیا ہے رنگ سرد ہو گیا ہے چہرے تے 12 بتی بج گیا نے واہوا قسیم غصے وچ بپھریا پھردا ہے غصے نال اکھاں نال کیتی پھردا ہے غصے دے اندر جناب موقع لبدا پھردا ہے اپنے پسٹل دے اندر گولیاں ڈال کے پھردا ہے بچاوے ظالما کوئی پسٹل چ گولیاں پاندا ہے دشمن واسطے کوئی پسٹل چ گولیاں پاندا ہے جناب ملک دے دشمن واسطے کوئی پسٹل چ گولیاں پاندا اسلام دے دشمن واسطے تو کڈا بدبخت ہے تو پسٹل چ گولیاں پائیاں نے تے اپنی بیٹی واسطے پائیاں نے بیٹی بھی او جڑی بالکل معصوم ہے بیٹی بھی او جڑی بول نہیں سکدی بیٹی بھی او جڑی زبان چوں گل نہیں کر سکدی واہوا قسیم اس سے اندر بپھریا پھردا ہے نا 7 دنوں تو بعد موقع بنیا ہے ماں دی گودی نال جناب ماں دے سینے نال چپٹی ہوئی اپنی بیٹی نو کھچیا ہے کھچ کے زمین تے پڑک دیتا ہے تے جناب 5 پھیر اپنی بیٹی دے سینے اندر اتار دیتے نے یار کڈا بدبخت باپ ہے کڈا صفاق تے بے درد باپ ہے نا اللہ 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 اجے میاں والی دا زخم مڑ گیا کوئی نہیں ایک کراچی وچ بدبخت اٹھیا اونے جناب اپنی جم دی بیٹی دا کڑائی نہ ڈولا دیتا ہے اپنی بیٹی کی توڑ بڑھ کے رکھ دیتی ہے اللہ اکبر اللہ پتہ نہیں لوگاں نوں ہوندا کی جاندا ہے رشتے کھوکھلے ہوندے جاندے نے خون سفید ہوندے جاندے نے محبتاں پھکیاں پیندیاں جاندیاں نے انسان حیوان بنتے جاندے نے انساناں تو انسانیت مکدی جاندی ہے بندیاں دے دلاں وچوں رحم مکدا جاندا ہے بندیاں دے سینیاں دے وچوں جناب رحم ختم ہوندا جاندا ہے اللہ کو دعا کرنا اللہ میرے تیرے دل نو نرم کر دے وے اللہ سانو انسان بنا دے وے اللہ اکبر اللہ انسانیت دی تدلیل نہیں کیوں کی ہے اے پتوں کی دے اندر جناب ایک باپ جڑا بیچارہ اپنے بچیاں دی دال روٹی کمان واسطے نکلی ہے تے جناب نو مار دیتا
گیا ہے وہ دی میت پہ یہ فرش تے لوگ مرغے پہ اڑاندے نے وہ دی میت پہ یہ فرش تے لوگ روٹیاں پہ کھاندے نے وہ دی میت پہ یہ فرش تے لوگ کھانے پہ کھاندے نے یار پتہ نہیں انساناں دے دل کڈے سخت ہو گئے نے اللہ اللہ اج لوکاں نوں کم پیارا ہے چم پیارا کوئی نہیں کم نہ ہوے تے چم دی کو قدر ہی نہیں کردا کم نہ ہوے مطلب نہ ہوے تے لوگ بندے دی قدر نہیں کردے اللہ اللہ سچا کیا کسی آکھن والے نے اللہ اللہ او کم ہوے تے نور محمد نہ ہوے تے نورا کم لوگ عزت کر دینے اور کم ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا اور کوئی نہیں سجن یار دے بیلی جب کم ہو جاوے پورا اللہ فرمایا جڑا دو بیٹیاں دی تربیت کردا ہے پالدا ہے اچھی جگہ میں کی نکاح کر دیندا ہے اللہ پاک دے تے جنت واجب کر چھڑ دے نے سبحان اللہ پتہ لگا بیٹی جنت ہے بیٹی اے دی تربیت کر اے دا خیال کر اے دا بھلا کر اینو تعلیم دلوا اچھی جگہ بے کے نکاح کیوں کر دے نبی پاک دا ساتھ تیوں رب عطا فرمائے اللہ کا تے بیٹی دا دوسرا روپ کیڑا ہے عورت دا دوسرا روپ کیڑا ہے عورت دا دوسرا روپ بہن والا بہن بھی جنت ہے بہن بھی جنت ہے کیویں بلا اے سننا اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار اور کرنے جانا درا نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے من عادا اختینی او ثلاثا اخواتن فرمایا جڑا بندہ اپنی دوواں بہناں دی تربیت کردا ہے اپنی دوواں بہناں دا بھلا کردا ہے اپنی دوواں بہناں دا خیال کردا ہے اپنی بہناں دا جناب بھلا کردا ہے جدا ہے نا باپ فوت ہو گیا باپ دنیا تو چلا گیا تے پیچھے جناب بیٹیاں چھڑ گیا 4 بیٹیاں 5 بیٹیاں 6 بیٹیاں تے بھرا اپنی بہناں نوں بوجھ نہیں سمجھدا اپنی بہناں نوں برا نہیں سمجھدا سیدنا حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماتے نے اللہ اکبر میرے والد محترم حضرت عبداللہ فوت ہو گئے شہید ہو گئے تے سے کرتا بھی بڑا ہے میرے باپ دے اور میرے باپ نے جناب بیٹیاں چھڑیاں 7 بیٹیاں یا 6 بیٹیاں حضرت جابر فرماتے نے میں اپنی بہنوں کو کدی بوجھ نہیں سمجھیا بلکہ میں اپنی بہنوں دی تربیت کریا کردا اپنی بہنوں دا بھلا کریا کردا ایک دن سفر وچ جاندے پیا میں اپنے اونٹ تے سوار تے رستے دے اندر کی بنیا میرا اونٹ تھک گیا ہے میرا اونٹ بڑا زیادہ تھک گیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام کولوں دی گزرے آقا فرماتے نے جابر خیر ہے اونٹ تیرا ترنا کیوں نہیں پیا محبوبہ اونٹ میرا تھک بڑا گیا ہے میں نبی پاک فرماتے نے ہاں مینوں پکڑاؤ نبی پاک نے اونٹیاں نکینا پکڑیاں تھوڑا جد بکایا میرے آقا فرماتے نے لے جابر دوبارہ ٹرائی کرنا حضرت جابر فرماتے نے میں اونٹ تے پہ گیا اونٹ میرا سارا قافلہ کراس کر گیا ہے سارے اگے نکل گیا نبی پاک فرمایا اور میں کیا کرنا کہ کیوں نہ نکل شور پتہ نہیں ہرے کی بنیا میں یوں نہیں پتہ لگتا پھر میں کہنے دیا باقی نہ توجہ بھائی ایتھے رکھو اللہ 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 توجہ کرنا بھائی بات سننا ذرا غور حضرت جابر رضی اللہ عنہ فرماتے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں اونٹ نو جناب دبکایا تے میرا اونٹ سارے اونٹاں نالوں اگے نکل گیا فرود وٹواں والیا کیوں نہ اگے نکلے ہاتھ میرے پیر دے لگے نے
ہاتھ میرے پیر دے لگے نے اور یارو اللہ پاک نے رحمتاں برکتاں میرے نبی نو عطا فرمائیاں آمینہ دے درے یتیم نے حضرت جابر دی سواری نو دبکایا سواری ساریاں تو اگے نکل گئی بچپن دے اندر ماں حلیمہ دی سواری تے سواری کی تھی وہ سواری سب تو اگے نکل گئی معراج دی رات براق تے سواری کی تھی وہ سواری سب تو اگے نکل گئی ہجرت دے سفر اندر صدیق تے سواری کیتی صدیق سارے صحابیاں تو اگے نکل گیا کہ نہیں نکل گیا وہ نکل گیا کہ نہیں نکل گیا اللہ دے فضل و کرم دے نال اللہ دی توفیق نال صدیق دا پہلا نمبر ہے صدیق دا اور بولو سارے کئی سڑ دے نے اس گل وہ سڑو بھائی سڑو اور سڑ کے کالے شاہ ہو جاؤ صدیق دا پہلا نمبر ہے صدیق دا اللہ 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 وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق ہے وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق چاہے تینوں ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ چاہے تینوں ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق ہے کا وہ اول دیوانہ تھا دیوانہ پیتا ایسا مستانہ پروانہ تھا کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا بھی سب سے شفیق وہ بکر صدیق ہے اللہ اللہ میں قربان جاوا نبی پاک فرماتے ہیں جابر ہے اونٹ بیچنا ہی یا رسول اللہ بیچ دیا گے فرمایا کتنے پیسے لینے یا رسول اللہ اتنے لینے فرمایا اتنے پیسے میں تینوں دینا اونٹ مینوں دے دے جی مینوں منظور ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس اتنا کرو مینوں مدینے جا لین دیو میرے کو سواری کوئی نہیں تے مدینے جا کے میں تینوں اونٹ دے دیا نبی پاک فرماتے ہیں ٹھیک ہے ممی تینوں پیسے مدینے جا کے دے دیا یا رسول اللہ مینوں منظور ہے پر ایک نکا جا کام کرو نا مینوں اجازت دے دو میں چاہنا میں سارے تو پہلے مدینے جاواں اور میں خیر ہے یا رسول اللہ میں شادی کر لی ہے میں بیاہ کر لیا تے میرا دل کردا ہے میں اپنی بیوی نو چھیتی جا کے ملاں نبی پاک فرماندے نے کسے کواری کڑی نہ کیتی ہو شادی یا کسے بیوہ عورت نال کیتی ہے یا رسول اللہ میں جناب ایک کواری عورت نال نے کیتی میں ایک بیوہ عورت نال شادی کر لئیے نبی پاک فرماندے نے اے جابر تو کسے کواری لڑکی نال شادی کر لیندا تے حضرت جابر نے کوئی جواب کی دیتا جواب سنیا جے پراؤ جواب سنیا جے حضرت جابر فرماندے نے محبوب دل تے میرا بھی کردا سی میں کواری لڑکی نال شادی کردا لیکن میں اپنی جذبات دی قربانی دے دتی ہے اپنی جوانی دی خواہشات دیاں قربانیاں اپنی بہناں دی خاطر دتیاں نے اگر میں کواری لڑکی لے کر کے آندا نا ادھر میریاں بہناں بھی جوان کو عمر دیاں آپس اندر جھگڑدیاں رہندیاں میں بیوہ عورت نال نکاح کر لے آئے ہن میریاں بہناں دی تربیت کر دیے میریاں بہناں دا پتہ کر دیے تے میریاں بہناں دا خیال کر دیے اللہ اللہ میں قربان جاواں او دیکھو پراؤ ہون تینج دے گھومڑے ایتھے تے بہناں ہی قربانیاں دیندیاں نے ویراں دی خاطر یہ بہناں ہی قربانیاں دتی جاندیاں نے ویراں دی خاطر اور دکان جڑی ہے او بھی بھرا دے نام لا کے بھرا دی خاطر قربانی اور زمین جڑی ہے او بھی بھرا دے نام لا کے بھرا دی خاطر قربانی اللہ کرے کو بھرا بھی جدا جمے جڑا اپنی بہناں دی خاطر قربانی دے وے ایتھے تے بہناں ہی قربانی دین لگیاں نے نا اللہ اکبر اللہ میں جاننا بڑے بڑے بابیاں نو میں جاننا بڑے بڑے نمازیاں نو میں جاننا بڑے بڑے جدے داڑھی والیاں نو کہ جڑے نمازاں بھی 5 پڑھ دے نے نمازاں بھی 5 پڑھ دے نے تہجداں بھی پڑھ دے نے تے مسجد دیاں کنڈیاں بھی کھول دے نے اپنی بہناں دا حق کھادی بیٹھے نے اپنی بہناں دی حصے دی زمین تے قبضے کیتی پھردے نے مینوں دسنا نمازاں تیریاں کادیاں او کئی جدے نے جڑے بہناں دا حق کھادی
بیٹھے نے کئی انجدے نے جڑے بہناں دا بوا چھڈی بیٹھے نے کیوں نہیں جاندا بہن دے دروازے تے کہندا فلاں جگہ تے جڑی دکان ہے نا میں اپنی پگڑی چک کے بہن دی جناب پیراں وچ رکھ دتی اونے پھر بھی مینوں زمین نہیں دتی پھر بھی مینوں پلاٹ نہیں دتا میں آکھیا اج تو بعد میرا تیرا جمن مرن ختم ہے اج تو بعد میں تیرے منہ نہیں لگنا 5 وقت دی نماز پڑھن جاندا اسے گلی وچوں لنگ کے جس گلی وچ بہن دا گھر ہے اللہ رب دے گھر جاندا ہے بہن دے گھر گئے ہن 5 سال گزر گئے نے اپنی بہن دا بوا چھڈی بیٹھا ہے کس گل تو چھڈی بیٹھا ہے زمین دی وجہ تو چھڈی بیٹھا ہے دکاناں دی وجہ تو چھڈی بیٹھا ہے یار دے کچے رشتے تے بہناں دے نہیں ہویا کر دے جڑے دکاناں تے وٹ بنیا تو ٹوٹ جان نہ قربانی دیا کر اپنی بہناں دی خاطر جنہیں حضرت جابر رضی اللہ تعالیٰ نے دیتی ہے نا حضرت جابر فرماتے نے میں چلا گیا مدینے دے اندر صبح دے ٹائم اللہ دے پیغمبر نال میری ملاقات ہوئی مسجد نبی دے دروازے تے نبی پاک نال ملاقات ہو گئی آقا فرماتے نے جابر آ گئے چیما بوبا گیا ماں اونٹ کتھے وے سنیا اونٹ میرے آقا فرماتے نے بلال جاؤ انہیں درہم دے دیو جابر نو حضرت بلال گیا درہم لے کے آئے حضرت جابر فرماتے نے میں کر کے پیچھے مغرب پانی درما دی تے لے کے تر پیا اجے تھوڑا جا صبر کیتا ہے نا پچھوں اللہ دے پیغمبر نے آواز ماری اے جابر گل سن جی محبوب کو فرماؤ نا فرمایا جابر اونٹ بھی لے جا درہم بھی لے جا اونٹ بھی لے جا درہم بھی لے جا تو اپنی بہناں دا بھلا کرنا ہے اسی تیرا بھلا کرنے ہاں تو اپنی بہناں دا خیال کرنا ہے اسی تیرا خیال کرنے ہاں اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ سانو بھی توفیق عطا فرما دے وے اور واپس کر جو بہناں دا حق ماریا جنے جنے اپنی بہناں دا حق لٹا دیو اپنی بہناں دا حق واپس کر دیو بیٹی دی عظمت دا اے معنی نہیں کہ بندہ روئی جاوے بہن دی عظمت دا اے معنی نہیں کہ بندہ تقریر کردا روئی جاوے لوکاں نوں دسے ہی نہ تسی کردے کی پیو بیٹی کی عظمت یہ ہے کہ بیٹی کا حق لٹایا جائے بہن کی عظمت یہ ہے کہ بہن کی زمین جو آپ نے اپنے حصے میں رکھی ہوئی ہے وہ لٹائی جائے نیری عظمت بیان کریے بہناں نوں دا حق نہ دے گے کیا فائدہ عظمت سنان دا مطلب ہے عظمت منی جائے اسی سنائی جائیے تسی عظمت منو ہی نہ تے سلام دا کی فائدہ ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اب آدم دے جناب مار کے تو اللہ دے پیغمبر واپس آ رہے نے رستے دے اندر جناب میرے پیغمبر دے ساتھیاں ایک قبیلے دے جناب جد لوگاں نوں گرفتار کر لیا ہے گرفتار کر کے لے کے آئے نے نا اس قبیلے دے جناب اندر ایک عورت موجود ہے قیدیاں دے اندر وہ بار بار کہتی ہے مینوں محمد نو ملاؤ مینوں محمد نو ملاؤ مینوں محمد نو ملاؤ صلی اللہ علیہ وسلم صحابہ بندے اسی بڑے پریشان ہوئے محمد نو ملاؤ صلی اللہ علیہ وسلم صلی اللہ نہ صحیح نام ہی نہیں رہی اینو کی راڑا ہے اسی بڑا غصہ کیتا اسی آکھا بی بی تو نا صحیح لے نالے سانو دس گل وہ کہے میں تانوں گل ہی کوئی نہیں دسنی میں جڑی گل کرنی ہے محمد نال ہی کرنی صلی اللہ علیہ وسلم کہتے ہیں اسی نبی پاک علیہ السلام نو دسیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بی بی ہے تے تہاڈا ہی نام لئی جاندی ہے تہاڈا ہی نام لئی جاندی ہے بار بار تہاڈا ہی ذکر کردی ہے تے جے اجازت دیو تے تانوں ملا دیے فرمایا ٹھیک ہے ملا دیو اللہ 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 بی بی نبی پاک علیہ السلام دے سامنے آئی گل سنن والی گئے میرے پیغمبر دے چہرے تے نظر پئیے تے اکھاں چوں آنسو نکل آئے نے سارو قطار رون لگ پئیے میرے آقا فرماندے نے بی بی رون دا مانا کیے کیوں روندی پئیے اگو ادا کر دیے ویر محمد اے قامتیاں سو نہیں ہے خوشی دیاں سنے آج 55 سالہ تو بعد میں اپنے ویر محمد دا مکھڑا ویکھیا ہے میرے آقا فرماندے نے بی بی تو ہے کون ہے ویر مینوں نہیں پہچانیا میں تیری بہن شیما تیری بچپن دے اندر تانوں چوک دی رہیاں اٹھا کے لوریاں دی رہیاں یا ربی اب کلانا محمد یا ربی اب کلانا محمد اللہ اکبر اللہ
میرے نبی دیاں اکھاں چوں بھی دارو قطاراں سو نکلن لگ پے، میرے پیغمبر بھی رون لگ پے۔ میرے پیغمبر نے اپنے کندھے تو کملی نو اتاریا، انج کر کے بچھا کے فرمایا میری بہناں دے اوتے بیٹھ جاؤ۔ او کائنات دے کمبل، کائنات دیاں کرسیاں، کائنات دے تخت تے منبر تے کائنات دیاں گدیاں مسجداں میں اپنے محبوب دی پاک کملی تو قربان کر دیواں، جدے تے میرے پیغمبر نے اپنی بہن نو بٹھا کے عزت دیتی۔ میرے آقا فرماتے نے میری بہناں کیویں آنا ہویا؟ پیر محمد اے تیرے سپاہیاں نے میرے قبیلے دے لوگ گرفتار کر لینے، فرمایا چھوڑ دو سارے قیدی چھوڑ دیتے گئے۔ میرے پیغمبر نے درہم بھی دیتے، دینار بھی دیتے تے بکریاں دا ریوڑ بھی دیتا تے نال فرمایا جا میری بہناں لے جا، جدوں مک جان مینوں دس دیویں میں دوبارہ تینوں اور کھلا دیواں گا۔ فروز وٹواں دے باسیا میرے پیغمبر نے اپنی رضائی بہن نو دے کے تحفے تے طائف ثابت کیتا ہے بہناں کولوں کچھ لئیدا نہیں، بہناں نو کچھ دئیدا ہے۔ اسی بہناں کولوں لئی جانے ہاں، او بھی زمین دے دے، او بھی پلاٹ دے دے، او بھی جگہ دے دے، او بھی جگہ دے دے، اوے کمڑیا بہناں کولوں لئیدا نہیں، بہناں نو دئیدا ہے۔ دستے شفقت رکھی دا بہناں دے سراں دے اوتے، زمیناں دئیدیاں بہناں نو۔ اللہ اکبر، حالانکہ میرے نبی کی سکی بہن نہیں، یہ میرے پیغمبر دی جناب بہن ہے، رضائی بہن ہے۔ میرے پیغمبر نے اپنی رضائی بہن دا اتنا قدر فرمایا، اتنا قدر اللہ دے پیغمبر نے اپنی بہن دا فرمایا۔ تو کیوں نہیں کردا اپنی بہن دا قدر؟ تو کیوں نہیں کردا اپنی بہن دا خیال؟ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنی دو بہناں دا بھلا کردا ہے یا اپنی تین بہناں دا بھلا کردا ہے، اللہ داخل الجنہ، اللہ پاک انہوں بھی جنت دا داخلہ عطا فرمائے گا۔ اور نال حدیث سے الفاظ پتہ کی نے فرمایا حتی یا متنا، مارتے دم تک اپنی بہناں دا بھلا کردا ہے۔ یہ نہیں شادی کرتی بیاہ کرتا لے بہنے تو جانے تے تیرے سورے جان، تو جانے تے تیرے مقدر جان، ہن سانو نہ فون کری اپنے مقدرہ نہ لڑتی روی تے جو مرضی ہوندا پھرے سانو نہ کچھ آکھی۔ نہیں انج نہیں، حدیث کے الفاظ ہے حتی یا متنا، مارتے دم تک اپنی بہناں دا بھلا کردا ہے، مارتے دم تک اپنی بہناں دا خیال کردا ہے۔ اللہ فرماندے پاک نے فرمایا اللہ بھلا کرن دی وجہ تو جنت دا داخلہ عطا فرمائے گا۔ لہذا ثابت ہو گیا بیٹی بھی جنت ہے تے بہن بھی جنت ہے۔ تی عورت دا تیسرا روپ کیڑا ہے؟ تیسرا روپ بیوی والا۔ حضرات جی وقار بیوی والا روپ اللہ پاک نے قرآن پاک اندر آکھے ہے۔ اللہ فرماتے نے ہن لباس لکم وانتم لباس لہن، بیوی خامد دا لباس ہے، خامد بیوی دا لباس ہے۔ اللہ اکبر، بیوی ہوئے سیدہ خدیجہ جیسی، بیوی ہوئے سیدہ فاطمہ جیسی، اپنے خامد دی تابع فرمان ہے۔ میں اپنی ماما بہنوں نو پیغام دینا چاہواں گا، نہیں میری جو ماں بہنوں اینا لبر لاٹیاں دے مگر نہ لگیا کرو، جڑیاں اسلام آباد تے لاہور دے روڑاں تے چڑھ کے کھپ پاندیاں انہاں دے مگر نہ لگیا کرو تے نہ انہاں وال ویکھیا کرو۔ اچھا ایک گل سمجھ نہیں آندی، میں حیران ہاں اے ہن جڑے جناب عورت مارچ کڈیا بیبییاں نے اوتے کی لکھیا سی؟ اکھے جناب اپنا کھانا خود گرم کر لو۔ اچھا خامد نو کھانا گرم کر کے دینا یہ غلامی ہے؟ تے اوتے جہاز وچ اڑدے جہاز وچ بزنس میناں نو پوچھنا ایکسکیوز می آپ کیا لیں گے؟ آپ بیف لیں گے، آپ مٹن لیں گے، آپ کیا کھائیں گے؟ وہ کی وہ جائز ہے؟ خامد کہہ دے میں چاہ بنا کے پیا، یہ غلامی ہے۔ تے آفس دے وچ دفتر وچ اپنے باس نو پوچھنا باس آپ چینی لیں گے نہیں لیں گے؟ آپ شوگر لیں گے نہیں لیں گے؟ آپ گرین ٹی پیئیں گے؟ وہ کی ہے؟ وہ جائز ہے؟ خامد کہہ دے میرے سر تے تیل لا، میرے سر دبا دے، یہ کہ ہو گیا جناب غلامی۔ تے مساج سینٹر کھولنا، مساج سینٹر کھول کے ہوراں دیاں مالشاں کرنیاں ہے کی ہے؟
میں اپنی ماں بہنوں سے گزارش کروں گا یہ جنیاں لوفر بیبیاں نے انہاں دے مگر نہ لگو، یہ صرف چانسائے، یہ صرف بیرونی طاقتاں دیاں جناب پالتو نے انہاں کو لے کے پیسے یہ میرے ملک دی خواتین دی اخلاقیات دی بربادی چاہدیاں نے۔ اللہ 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 میری یہ بہنا نا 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 انہاں وال نہیں دیکھنا، دیکھنا ہے تے ماں ختیجہ وال دیکھنا ہے، بیوی ہوئے تے ماں خدیجہ ورگی ہوئے۔ میرے نبی غار حرا تو آئے تھکے آئے میرے پیغمبر تے ماں خدیجہ نے میرے نبی دا سر اپنی گود اندر رکھیا، اپنی گود وچ سر رکھ کے تے ماں خدیجہ فرماندیاں نے میرے محبوب محمد صلی اللہ پیار ہے نا، لو ہے نا، اینو لو کہندے او اینو پیار کہندے اینو محبت کہندے۔ ساڈے نظام ہی پٹھا ہے، ایتھے جناب کڑی منڈا نس کے ویس کریم کھان او لاوے تے جناب کڑی منڈا جناب نس کے بیاہ کرا لین لاوے، کڑی منڈا جناب ماں پیو نو سون والیاں گولیاں کھوا کے نیند والیاں رات نو ملن لاوے، تے جے میاں بیوی دی آپس اندر بندی ہوے تے رن مریدی وہ کہندے رن مرید کام ہی پٹھا ہے، گلاں ہی پٹھیاں نے۔ اب کائنات دا بہترین لب ہوئے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے، کائنات دا بہترین پیار ہوئے جڑا میاں بیوی دے درمیان۔ اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال ماں خدیجہ رضی اللہ تعالی عنہا نے پیار نال فرمایا اے میرے محبوب محمد گھبرائے کیوں جے، پریشان کیوں جے؟ میرے آقا فرماتے نے خدیجہ مینوں اپنی جان دا بھی خطرہ محسوس ہون لگ پیا ہے۔ اتنی گل تو بعد ماں خدیجہ نے میرے نبی دیاں تعریفاں شروع کر دتیاں۔ بی بی نے خامد دیاں تعریفاں کی دیاں منہ تے کیا انکا لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق۔ میرے نبی دیاں تعریفاں کر کے پھر آکھیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ آقا فرماتے نے اللہ خدیجہ دا بھلا کرے، خدیجہ دیاں انہاں گلاں نے میرے دل دا سارا غم دور کر چھڑے آئے۔ بیوی خامد دے سامنے تعریف کر دے وے تے خامد دا دل خوش ہو جائے، اور ایک کرے کون؟ آج کل تے خیر نہ بیبیاں بہ کے ایک دوسرے نو پٹیاں پڑھا دیاں نے، خامد دی تعریف نہیں کر، خامد دی تعریف دے منہ تے کر لو خامد چوڑا ہو جاتا ہے۔ اور میں گل سنا کرنا بھی وہ کیا جناب خامد کرو نکلیا نا یہ بات جناب شام میں جدو گھر آیا تے دیکھیا آج گورنمنٹ بڑے خوش موڈ ہونا خیر ہوئے، آج بڑی راضی نظر آ رہی گورنمنٹ۔ انہیں آکھا تسی کی پوچھ دیو تسی چلے گئے تے تواڈے جان تو بعد ایک میں عجیب انسان ویکھیا زمین و آسمان کے درمیان اڑیا جائے، کیا پرواز، کیا ادا اڑنا، بلے بلے کیا بات۔ بندہ اڑیا جاتا سی آسمان کے درمیان ویکھیا بڑی غور نہ ویکھ، انہیں آکھیا میں ہی ساں تو ویگا ویگا اڑدا پیا، ناڑی پھر گئی، ناڑی پھر گئی۔ خامد دی تعریف نہ ہو جائے، اللہ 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 تے ادھر کی یہ ماں خدیجہ ود ود کے میرے نبی دیاں تعریفاں پہ کر دی گئے، لہذا ثابت ہویا بی بی نو چاہیدا ہے اپنے خامد دیاں تعریفاں کریا کریو دے منہ تے۔ ویسے کوئی بندہ کسی دے منہ تے تعریف کرے نجائز ہے، لیکن بی بی نو چاہیدا اپنے خامد دے منہ تے دیاں تعریفاں کرے تاکہ دا حوصلہ بڑھ جائے، تاکہ دی ٹینشن مک جائے۔ اللہ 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 تے عورت دا چوتھا روپ کے ماں والا، ماں والا حضرات زی وقار ماں والا روپ کتنا اللہ روپ نا، اور ماں دے قدماں وچ جنت ہے، جے قدماں وچ جنت ہے، او دے سر دے دوپٹے دی کڈی شان ہوئے گی، او دے سر دے دوپٹے دی کڈی عظمت ہوئے گی۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ مصنف الدرداء اندر بیعت آندی ہے نا حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے کول آئے،
میرے آقا فرماتے نے ابو موسیٰ یہ فلاں فلاں نامی عورت تواڈے قبیلے وچ رہندی ہے جی محبوب رہندی ہے فرمایا میرا پیغام جا کے انہوں دے دیویں اللہ دا پیغمبر پیغام دیندا ہے اللہ پاک نو دی مغفرت فرما دیتی ہے اللہ پاک نو دی مغفرت کر دیتی ہے نا حضرت ابو موسیٰ فرماتے نے میں محبوب علیہ السلام نو عرض کیتی سونیا یہ کیڑی ایڈی بدبختہ والی عورت ہے نا کہ جے دی مغفرت دا پیغام اللہ نے تواڈے تے نازل فرمایا ہے اس عورت دا عمل کیے میرے آقا فرماتے نے ابو موسیٰ ایک دفعہ جس قبیلے وچ عورت رہندی ہے نا اس علاقے اندر دشمناں حملہ کر دیتا اس عورت دی بڈھی ماں ہے انہیں اپنی ماں نو اپنے کندھیاں تے چوک کے دوڑ لگائی لیکن دوڑیا نہ گیا عورت ذات تے گر گئی ہے نا دھوپ تے ماں گر گئی ہے تے جدوں انہیں ویکھیا کہ میری ماں نو دھوپ لگدی پئی ہے نا یہ اپنی ماں دے اوتے لیٹ گئی ہے ماں کہندی ہے تیے کی پئی کرنی ہے اما دھوپ مینوں لگے تینوں دھوپ نہ لگے تینوں دھوپ تو بچاندی پئیاں پھر اپنی ماں نو لے کے ٹر پئی ہے نا تے زمین بڑی گرم ہے نا اپنی ماں دے پیراں تھلے اپنے ہاتھ دیاں تلیاں رکھ دتیاں تاکہ میری ماں دے پیر نہ سڑ جان اللہ پاک نے اس عورت دا عمل اتنا پسند لگا ہے اللہ پاک نے انہوں معاف فرما دیتا ہے ایدی مغفرت دا پیغامہ میرے پیغمبر تے نازل کیتا ہے نبی کریم علیہ السلام جنت بخائی گئی ہے جنت کے اندر آواز آ رہی ہے کسی نے قرآن پڑھن دی مسند احمد دی صحیح روایت ہے میرے آقا فرماتے ہیں کون جڑا ساڑھے تو پہلا جنت اندر پہنچ گیا ہے محبوبہ پہنچیا تے کوئی نہیں پھر اے قرآن دی تلاوت کیوں ہوندی پئی ہے حضرت جبریل عرض کرتے ہیں محبوب ہے یہ تو آڈا صحابی زید حارثہ بن نعمان ہے جڑا مدینے بہ کے قرآن پڑھ دے آواز جنت اندر جاندی پئی ہے میرے آقا فرماتے ہیں عمل کیڑا کردا ہے اے محبوب دا عمل ہے اپنی ماں دی بڑی عزت کردا ہے اپنی ماں دا بڑا قدر کردا ہے اللہ پاک نے اس عمل دی وجہ تو دی آواز جنت اندر پہنچا دیتی ہے وقت ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی گئی عظیم خستی لگے ماما باجو اپنی بیگانی بستی لپ جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں وقت ماں دے پیار نالو کسے دا پیار نہیں ماں دیو شان رب بکھری بڑھائیے پوچھیو دے کوڑو جتی ٹور گئیو مائیے یتیمہ تائی ماں جیسا لب دا پیار نہیں وقت ماں دے پیار نالو کسے دا پیار نہیں قال اللہ تعالی المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا وآخر دعوانا میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول ہوتے دے کٹھا وچ رس نو ہے گول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے مانیا نہ من میری یہ مجبوری ہے آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے مانیا نہ من میری یہ مجبوری ہے میں محبت دے